تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ آج انشاءاللہ العزیز سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یعنی کہ صدیق نہیں بلکہ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی شان دے اندر چند اشعار۔ جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے، جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے، میرے نبی دا پیارا ابو بکر، کوئی منے نہ منے جگ من گیا سارا ابو بکر، جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے، جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے، میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ اور بڑا قابل غور جملہ، جس دم میرے آقا دا دشمن اے زمانہ گا، جس دم میرے آقا دا دشمن اے زمانہ ہا، اس دم میرے آقا دا ابو بکر دیوانہ ہا، ہو جس دم میرے آقا دا دشمن اے زمانہ ہا، اس دم میرے آقا دا ابو بکر دیوانہ ہا، اللہ چون کے یار نو یار دیتا ہے، اللہ چون کے یار نو یار دیتا ہے، نالے توڑ دا پہرے دار دیتا ہے، اللہ چون کے یار نو یار دیتا ہے، نالے توڑ دا پہرے دار دیتا ہے، اللہ چون کے یار نو یار دیتا ہے، نالے توڑ دا پہرے دار دیتا ہے، میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ اللہ دی قسم میرے نبی علیہ السلام دے سارے صحابہ اللہ نے، مگر اللہ دے نبی علیہ السلام دا تے نبی دا پیار ایک علیحدہ۔ کس طرح؟ جگ من گیا سارا ابو بکر، قرآن کھول رب دا، قرآن کھول رب دا، اذ غما فی الغار، قرآن کھول رب دا، اذ غما فی الغار، ہجرت لئی جدوں
ہجرت لئی نبی دے نال رب نے کیتا صدیق نو تیار او جی دی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے جی دی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر حمد و ثنا دے تمام مبارک کلمات اس اللہ وحدہ لا شریک دی اکیلی تنہا ذات اعلیٰ ابالا واسطے جس ذات نے تانوں تے مینوں نماز جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی مسجد دی اندر آن دی توفیق عطا فرمائی درود و سلام پیغمبر کائنات آمینہ دلال امام الانبیاء امام کائنات صدیق اکبر دے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ ابالا واسطے حضرات محترم ٹیر تے بے حد و بے شمار دعاواں صحابہ کرام علیہم رضوان اور خلیفہ اول خلیفہ بلا فصل جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جتھے میرے نبی دے یار دفن نے اللہ میرے نبی دے سجنا بیلیاں دیاں قبراں دے اتے کروڑا رحمتاں دا نزول فرمائے حضرات عزیز وقار اج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ العزیز تساں احباب دے سامنے میرے نبی علیہ السلام دے صحابی جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضرات محترم اس نبی دے یار دا نام عبداللہ کنیت ابو بکر جس طرح اللہ نے آدم علیہ السلام نو پیدا فرمایا کم و بیش 1,24,000 پیغمبر رسول اس دنیا تے آئے اللہ نے مقام سب دے اعلیٰ مقام عزت رفت بلندی سب نبیاں دی اعلیٰ مگر آمنہ دے لال نو اللہ نے ساریاں تو اچیاں شانہ عطا فرمائیاں سارے نبیاں نو اللہ نے یار بھی عطا فرمائے سارے نبیاں دی شان نو بیان کرن والے بھی نبیاں دوں اللہ نے ساتھی عطا فرمائے تو آڈے تے میرے آقا مرشد پیر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی اللہ نے ساتھی عطا فرمائے سارے صحابہ اللہ مگر صحابہ دی اندروں میں اپنی بات نو مختصر کردہ جاواں سارے صحابہ دے اندروں بیت رضوان والے آلہ جنگ بدر والے آلہ ساریاں چوں ونڈ کٹ دیاں عشرہ مبشرہ میرے نبی علیہ السلام دے صحابہ آلہ پھر رہ گئے انہاں دی اندروں جدو ونڈ کڈی گئی پتہ لگا کہ میرے امام کائنات دے جڑے 4 صحابی رضی اللہ تعالی عنہما حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما انہاں 4 دا مقام لکھاں صحابہ تو والا پھر اللہ دے نبی علیہ السلام دے انہاں 4 یاراں دے وچوں جدوں پتہ کیتا قرآن تے حدیث نو پوچھیا انہاں 4 چو کیڑا اللہ ہے
تے جواب ملیا کہ میرے نبی دا یار غار ابو بکر سب یاراں تو آلہ۔ حضرات محترم آلہ سارے نے۔ اج اگر کوئی کسے دا نام صدیق رکھ دے وے، اج ایک بات ذہن چ رکھنی ہے، اج دے جمعے دا موضوع ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر کیسے بنے؟ صدیق اکبر کیسے بنے؟ صدیق اج محلے چ کوئی صدیق ہوئے وہ بھی صدیق ہے، تے میرے نبی دے یار دا نام ہی لقب صدیق ہے، عتیق ہے۔ صدیق اکبر یہ گل ذہن چ رکھنی، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کیسے بنے؟ اللہ دا قرآن گواہ ہے، اللہ رب العالمین نے فرمایا، آؤ ذرا رب دے قرآن دے کولو پوچھئے، ایک ہوندا ہے صدیق، ایک ہوندا ہے صدیق اکبر۔ اکبر وڈا، صدیق بھی وڈا، پر جدو اکبر نال لگ گیا تے ہور ود گیا کم۔ اللہ دے نبی علیہ السلام دے سینہ مبارک تے قرآن نازل ہویا، اج لوگ بڑی بکواسات پہ کر دینے، اور میں قسم خدا دی جان رب نو دینی ہے، پتہ نہیں کیڑے ویلے موت دا بلاوا آ جائے، کائنات ساری مل جائے، جویں سیدنا ابراہیم علیہ السلام نو جلاؤن والیاں کسر نہیں چھڑی تے رب نے بچاؤن والی کسر نہیں چھڑی۔ اللہ دی ذات جنوں شان دے وے، میرا مصطفیٰ جنوں شان دے وے، او دی شان نو کوئی کٹا سکدا نہیں۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریے، اللہ رب العالمین نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਕੀ ਬਣਿਆ کہ او شخص والذی جاء بالصدق، او شخص جیڑا سچ لے کے آیا، سچ لے کے آن والا کون ہے؟ میرے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، او شخص جیڑا سچ لے کے آیا، وصدق بہ اولئک هم المتقون۔ جیڑا شخص سچ لے کے آیا، جن نے او دی تصدیق کر دیتی، اولئک هم المتقون، اولئک هم المتقون۔ او بندہ بڑا ہی متقی ہے، بڑا ہی پرہیزگار ہے، او سچا صدیق بھی ہے، بلکہ او صدیق اکبر ہے۔ کیوں؟ کیونکہ انہیں میرے نبی علیہ السلام دی تصدیق کی تھی۔ حضرات محترم، میں تے تسی اللہ دے نبی علیہ السلام نو نبی مننے ہیں؟ جنہیں مننے ہو کہو اللہ دے نبی نو تسی بھی نبی منیا۔ بات نو ذرا سمجھنا ہے، سانو پتہ لگ جائے کہ تواڈے چ میرے چ صحابہ دے اندر تے ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چ فرق کی ہے۔ تسی بھی منیا، میں بھی منیا، عمر نے بھی منیا، عثمان نے بھی منیا، علی نے بھی منیا، مگر منن چ فرق ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن، اللہ دے قرآن دا دوسرا مقام، پہلا پارا، اللہ رب العالمین نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ کی فرمایا؟ اس کتاب دے اندر کوئی شک نہیں، تے جیڑا بندہ اس کتاب تے عمل کرے گا وہ کون ہے؟ ہدی للمتقین۔ وہ کون ہے؟
متقین۔ پھر اللہ رب العالمین نے اگے بیان فرمایا کہ متقین دی نشانی کی ہے، لفظ ذہن چ رکھنا ہے کہ اج اسی یہ ثابت کرنا ہے کہ صدیق اکبر قرآن چوں صدیق اکبر نبی نو منن والا، سدھو پورے چ رہن والا بھی، میرے امام الانبیاء جناب محمد الرسول اللہ نو نبی منن والا، عمر بھی نبی نو نبی منن والا، نبی دی تصدیق کرن والا، عثمان بھی نبی نو نبی منن والا، عثمان بھی نبی دی تصدیق کرن والا، علی بھی نبی نو نبی منن والا ہے، علی بھی نبی نو نبی منن والا، زبیر طلحہ سعید سعد سارے نبی دیاں تصدیقاں کرن والے نے، مگر اللہ دی بارگاہ سوال کریے یا رب العالمین اے نیلی چھت دیا مالکا، اے ساری کائنات نو پالن والیا، پھر تے سارے صدیق ہوئے صدیق اکبر نو اکبر دا مقام کیویں دے چھڑیا؟ تے رب العالمین نے فرمایا نا نا نا، صدیق اکبر کیویں بن دے نے؟ آؤ ذرا قرآن دے کولو سوال کریے۔ اللہ رب العالمین نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ رب العالمین نے فرمایا جڑا قرآن تے عمل کرن والا، جڑا قرآن تے عمل کرن والا او بندہ متقی ہے، او بندہ صدیق ہے۔ تمہیں متقی اج نماز پڑھی، آؤ ذرا اللہ دے قرآن دے کولو سوال کریے یا رب العالمین ذرا اے تے دسو متقی دیاں نشانیاں کی نے؟ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا قرآن جدو سینے تے نازل ہویا، رب العالمین نے فرمایا الذین، توجہ میرے ول، الذین یؤمنون بالغیب۔ اچھا بات نو ذرا سمجھنا، یہ آیتاں سی 50 واری سنیاں نے، 50 واری سنائیاں نے، مگر اینا آیتاں تے غور کرنا، آیتاں تینوں تے مینوں دس کی رہیاں نے۔ اللہ دے نبی علیہ السلام میں بات کیتی سی کہ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت صدیق اکبر کیوں نے؟ صدیق اکبر کیوں نے؟ اللہ دے نبی علیہ السلام میرے نبی امام الانبیاء جناب محمد الرسول اللہ میرے نبی دے بچپن دے ساتھی نے، آہو ذرا میں موضوع والے تینوں لے چلا۔ اج ساریاں نے ایمان قبول کیتا، صحابہ نے ایمان قبول کیتا، مگر میرے پیغمبر کائنات آمینہ دے لال دے یار غار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ملک شام دے اندر چلے گئے، اے جناب والا تجارت واسطے چلے گئے۔ جدو تجارت واسطے چلے گئے میرے امام الانبیاء نے پچھوں مکے دے اندر اعلان فرما دیتا کہ میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا نبی نے فرمایا کہ میں اللہ دا نبی ہاں۔ کافران دیاں کناں چ گل پہ گئی، کافران نے جنابے والا کٹھ جوڑ کر لیا، نویں گل سن لو۔ ادھروں جنابے والا کافران نے ابو بکر نو لبنا شروع کر دیتا، آؤ ذرا نبی دے یار نو دس دیاں، اے جڑا نبی دا یار ابو بکر ہے اونوں دس دیاں۔ ہجے تک ابو بکر نے صدیق اکبر نہیں، صدیق اکبر نہیں، اللہ دے نبی علیہ السلام دے یار دا انتظار پہ کر دینے۔ ادو مکے دے بازار چ جا کے کھلو گئے، ویندے نے پہ کہ کدوں ابو بکر آوے، انہوں دسیے آ تیرا یار نویاں گلاں پیا کر دائے، نویاں باتاں پیا کر دائے، کہندا میں نبی آ، اے تے یتیم نبی کیویں بن گیا، اے تے یتیم نبی کیویں بن گیا؟ تے اللہ دے نبی دا یار جدوں آیا، ابو بکر آؤ ذرا غور کرنا، فخر کری، اللہ نے تینوں ابو بکر صدیق دی محبت نصیب فرمائی۔ ابو بکر آ گئے، کافر ملے، کہنے لگے ابو بکر تے تجارت لی گیا ہے، تیرے یار نے ادھر نویں گل کر دیتی ہے۔ حضرت ابو بکر نے ذرا غور دے نال کناں نو لایا، کیڑی گل کیتی ہے کہ تیرا جناب یار جڑا محمد صلی اللہ علیہ وسلم او پہ آندا ہے میں نبی ہاں،
میں اللہ دا رسول بن کے آیا واں اللہ دے نبی علیہ السلام دے یار نے جدوں نبی دا پیغام سنیا انہاں نے تجارت والا قافلہ گھر وال نہیں بلکہ نبی دے در وال موڑ لیا جدوں نبی دے قریب گئے اللہ دے نبی دے قریب گئے تے جا کے میرے نبی دے کول بیٹھ گئے تے جا کے میرے نبی نو سوال کیتا اے سونیا میرے آ بیلیا میرے آ سجنا مینوں کافراں نے دسیا کہ تسی کہہ دیتا ہے میں رسول ہاں میں اللہ دا پیغمبر ہاں میں اللہ دا نبی ہاں میں اللہ دا نبی بن کے آیا ہاں میرے امام الانبیاء و ما یانتقو عن الہوا دی زبان چو میرے نبی بولے میرے امام الانبیاء نے فرمایا ہاں ابو بکر میں نبی ہاں میں اللہ دا نبی بن کے آیا ہاں میں اللہ دا نبی بن کے آیا ہاں میرا تے ایمان آندا ہے نا کہ ابو بکر نے کیا ہوئے گا سونیا اگر تسی نبی جے تسی کافرانو دسیا پہلے مینوں کیوں نہیں دسیا اللہ دے نبی علیہ السلام نے جدو فرمایا نا ہاں ابو بکر میں اللہ دا نبی بن کے آیا تے اگو جنابے والا میرے نبی دے یارے غار میرے نبی دے پیارے اے میرے نبی دے دیوانے ذرا قرآن دی ایت پڑھدا جاواں اللہ دا قرآن گواہ فرمایا والذی بالصدق وصدق به اولئک هم المتقون صدیق آلہ کیویں آلہ میرے نبی علیہ السلام نے اینی گل کیتی تے عرض کیتی سونیا اگر تسی نبی ہو تے پڑھاؤ کلمہ تے مینوں مسلمان کر لو کی فرمایا کہ اگر تسی نبی ہو تے مینوں تے دسو میں کلمہ پڑھ کے تے مسلمان ہواں ایمان والے بن گئے تے پھر قرآن کیوں نہ کہے والذی جاء بالصدق وصدق به کہ جڑا بندہ ایدی تصدیق کرن والا ہے اولئک هم المتقون تے سب تو پہلے نبی دی نبوت دی تصدیق کرن والا کون میرے نبی دا یار غار ابو بکر میرے نبی دا پیارا ابو بکر تے پھر آپ نو لقب کیویں ملیا آؤ ذرا اگلی بات اللہ دے نبی علیہ السلام معراج تو واپس آئے جدو معراج تو واپس آئے نے اللہ اکبر کبیرہ اللہ دے نبی کافران دے کل کھلو گئے فرمایا امی ہانی نال گلاں پہ کر دیتے نبی پاک نے فرمایا امی ہانی جان دی میں رات کتھوں آیا اللہ دے نبی تسی یا رب جان دے فرمایا میں سیراں کر کے آیا 15واں پارہ پہلی ایت سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا میں جناب والا بیت المقدس گیا میں ویکھ کے آیا آسمان زمین اللہ دے نبی کنی دیر دے اندر میرے نبی نے فرمایا لیلا ایک رات دے کچھ حصے دے اندر سبحان الذی اسرا اے جناب والا سیدہ ام ہانی فرماؤندیاں نے اللہ دے نبی باہر نہ ایک گل کرے آجے لوگاں نے اتبار لوگاں نے کافران نے اتبار نہیں کرنا تے میرے نبی نے جدو بار کافران دی اگے گل کی تھی ابو جہل جناب والا لانتی اے خبیث خناس اس دور دا رافضی ایک غیر اہل حدیث دے ول ٹر پیا کون اہل حدیث میرے نبی دا پہلا یار ابو بکر اہل حدیث اے پہلا اہل حدیث جدو جناب والا اس کافر نے حدیث دے نبی دے فرمان دے منکر نے جدو اینی گل سنی تے جناب دل دے اندر خیال آ گیا دل دے اندر شیطانی بات آ گئی کیوں نہ جا کے انہوں دسیے جڑا اے دا بڑا دیوانہ بڑیاں پھردا اے نا جڑا اے دے نال بڑی محبت کردا اے نا اے دوڑ دیاں
گیا ابو بکر دے کول آ گئے. ایک غیر اہل حدیث ایک جنابے والا نبی دا منکر نبی دے دیوانے دے کول آ گیا. ایک جنابے والا نبی نو گالیاں کڈن والا نبی دے پیارے دے کول آ گیا. آ کر کے ابو بکر نو کہن لگے ابو بکر پلا اے ہو سکدا ہے ایک رات دی اندر ادھروں جناب بندہ مکیوں چلے مسجد اقصی پہنچ جائے بیت المقدس پہنچ جائے آسماناں دی سیر کرے 7 آسماناں دا وزٹ کر کے تے راتوں رات واپس آ جائے. آؤ ذرا غور کرنا میرے نبی دا فرمان رب دا قرآن نا. آؤ ذرا صدیق ابو بکر صدیق اکبر کیویں بنے نا. والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. اللہ دا قرآن گواہ. ادھروں جنابے والا جدوں ابو بکر دے کول چلے گئے جا کے سوال کیتا ابو بکر پلا اینیاں سیراں کوئی کر سکدا ہے؟ ابو بکر نے کیا نہیں کر سکدا نہیں ہو سکدا. اے بڑا کیویں ہو سکدا ہے کہ بندہ مکیوں چلے فلسطین پہنچ جائے آسمان تے پہلے دوسرے تیسرے جنت دیاں سیراں کر آوے. جدو جنابے والا کافراں نے ابو بکر نو منا لیا کہ کوئی انج کر سکدا ہے ابو بکر نے کیا نہیں کر سکدا. مگر جدو انہاں نے کیا ابو بکر ویکھنا تیرا یار تیرا پیارا اے جدے تے تو جانا قربان کردہ ہے جدے نال پیار کردہ ہے جدہ نام محمد عربی ہے نا او اے گلاں پیا کردہ ہے. اللہ دے نبی علیہ السلام دے گلاں پہ کردے نے. ابو بکر کہن لگے اگر میرے محمد نے آکھے آئے بات غلط ہو ہی نہیں سکتی ہیں تے پھر کیوں نہ کہیے تسی نبی نو منیا نبی دیاں گلاں سن کے تے پھر میں کیوں نہ کہاں ابو بکر ہی کلا ہے جیڑا صدیق اکبر. کون ہے کیوں صدیق اکبر؟ عمر نے معجزات بھی ویکھے عثمان نے کمالات بھی ویکھے علی خاندان بھی نے علی عزیز تے رشتہ دار بھی نے دیگر صحابہ ہے کوئی جنابے والا شام چو چلے آ کوئی یمن چو چلے آ کوئی کتوں چلے آ کوئی کتوں چلے آ کمالات ویکھ کے نبی دا کلمہ پڑھ دے رہے. اللہ دا قرآن تے غور کرنا ہے نا. فرمایا الذین یؤمنون ایمان آلہ اوے نا جڑا غیب تے ایمان لے کے آئے تے میرا موضوع ایمان والے تے نہیں میرا موضوع ہے کہ ایمان والے تے سارے ہی ایمان والے تے سارے ہی کہو انشاءاللہ جڑا ایمان والا وہ بولے ایمان والے تے سارے ہی. مگر ایمان والے چو آلہ کون ہے؟ عمر بھی آلہ علی بھی آلہ عثمان بھی آلہ میرے نبی دا ابو ہریرہ بھی آلہ سعد بھی آلہ سعید بھی آلہ بدری بھی آلہ خندق دے اندر غزوات دے اندر شمار کرن والے سارے آلہ نے. مگر میں ثابت کی کرنا ہے کہ اینا چو آلہ کون ہے؟ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ وَيُقِيمُ نماز نو کی کرنا ہے پڑھنا ہے قائم کرنا ہے. اے نشانیاں کدیاں نے او متقین دیاں نشانیاں مومن دیاں نشانیاں کدیاں بولو تے صحیح. اے سبق اج دا رٹ لو کائنات دی اندر جو مرضی کو کہندا رہے خدا دی قسم زبان کٹ دے سر تن تو جدا ہو جائے مگر ابو بکر دی شان چ گستاخی ناقابل برداشت ہے. کیوں؟ نبیاں تو بعد اگر کوئی اعلیٰ شخصیت ہی ہوتے صدیق اکبر دیئے خلیفہ بلا فضل. کیوں یار کیوں اعلیٰ؟ وہ قرآن کو لو سوال کرو چلیا وہ بے دینا وہ قرآن کو لو سوال کر تینو قرآن دسے اگر تو نمازیاں دی صف اٹھائیں گا ابو بکر اعلیٰ ابو بکر اعلیٰ. اگر تو صداقت دے وچ ویکھیں گا اللہ دے نبی نے خود علی نو فرمایا علی میں نبی ہاں میں کی ہاں نبی. مگر ابو بکر دے کول ایمان والا ہوئے نا کوئی
میں مسلمان ہاں کسی مسلمان نو دعوت دیاں میری تے گل منی جا سکتی ہے. اگر کوئی کافر مینوں آ کے کہے ہاں کلمہ پڑھ میں کہنا تو تے آپ کافر ہیں تے ہن کافر نبی دے یار نو کہن والا کافر نہیں بلکہ کافراں دا سردار ابو بکر نو کہن والا کہ ابو بکر تیرا نبی انج دیاں گلاں پیا کردا ہے. تے ابو بکر نے فرمایا اگر میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم گلاں پیا کردا ہے اگر میرے نبی نے گل کیتی ہے تے گل جھوٹھی نہیں ہو سکتی. اے میرے نبی دا پیغام سچا میرے نبی دا پیغام سچا. اگر اللہ دے نبی نے بات کیتی ہے تے بات غلط نہیں ہو سکتی. اس بات تو پتہ چلیا نبی دی تصدیق کرن والا سب تو پہلا تصدیق کرن والا کون؟ صدیق اکبر. اگلی بات فلاں وی اللہ فلاں وی اللہ من لو سارے ہی اللہ مگر اللہ دا قرآن گواہی دیندا ہے. رب دے قرآن نے فرمایا متقین دی نشانی کی ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ کہ جیڑا نماز پڑھدا ہے نا جی وہ بھی متقی ہے. یعنی کہ دا مطلب اسی نماز پڑھی قبول کرنا نہ کرنا اے اللہ دا کام ہے. اے میرے رب نے منظوریاں دینیاں نے. اے تسی میں ٹھیکیدار نہیں کسی دی نماز دے. مگر صدیق اکبر کیویں اللہ میں امام ہاں تہاڈا تے اے دا مطلب اللہ نے مینوں اے اعزاز بخشیا ہے کہ میں نماز پڑھانی ہے. اللہ نے کوئی تے خوبی ہوئے گی اللہ نے میرے تے رحمت فرمائی. اللہ سب نو دین دیاں سمجھا نصیب فرمائے. میں بات کر رہے ہیں وَيُقِيمُونَ الصَّلَاةَ ابو بکر عمر عثمان سارے نبی دے مگر نمازاں پڑھن والے نبی دا دیدار کرن والے. مگر میں بات کر رہے ہیں والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. آؤ ذرا غور کر دے جانا اے صدیق ہر کم دے اندر آلہ میرے نبی دے ہاتھ تے بیعت کرن والا صدیق پہلا میرے نبی دے نال ہجرت کرن والا صدیق پہلا میرے نبی دے نال مکیوں مدینے جان والا صدیق پہلا میرے نبی دے نال بدر دے اندر جان والا صدیق پہلا میرے نبی دے نال احد دے اندر جان والا صدیق پہلا. انج کہہ لو کہ میرا نبی مکے دے اندر ابو بکر بھی مکے دے اندر میرا نبی مدینے دے اندر ابو بکر بھی مدینے دے اندر میرا نبی بدر دے اندر ابو بکر بھی بدر دے اندر میرا نبی احد دے اندر ابو بکر بھی احد دے اندر میرا نبی قیام دے اندر ابو بکر بھی قیام دے اندر میرا نبی رکوع دے اندر ابو بکر بھی رکوع دے اندر میرا نبی سجدے دے اندر ابو بکر بھی سجدے دے اندر میرا نبی تشہد دے اندر ابو بکر بھی تشہد دے اندر میرا نبی غار ثور دے اندر میرا نبی بھی غار دے اندر میرا نبی غار حرا دے اندر ابو بکر بھی غار حرا دے اندر میرا نبی احد پہاڑ دی اتے ابو بکر بھی احد پہاڑ دی اتے. میں گل مکدی مکا دیواں میرا نبی قبر دے اندر ابو بکر بھی نال مزار دے اندر میرا نبی حوض کوثر دے اتے آتے ابو بکر بھی حوض کوثر دے اے ابو بکر دی شان ہے یہ ابو بکر دا مقام ہے. اسی طرح جناب صحابہ دا مقام بڑا عالم. ہن جناب والا نمازیاں دے کولو پوچھئے نمازیاں دے کولو سوال کریے کہ ذرا اے تے دسو نا نمازاں دے اندر ابو بکر کیویں آلہ علی وی میرے نبی دے مگر نمازاں پڑھن والا علی وی میرے نبی دے مگر نمازاں پڑھن والا عثمان وی میرے نبی دے مگر نمازاں پڑھن والا عمر وی میرے نبی دے پیچھے نمازاں پڑھن والا. اللہ دا قرآن گواہ فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ. اللہ دے کولو سوال کریے یا رب العالمین اے نیلی چھت دے مالکا نمازیاں دے اندر تے نبی آلہ نبی تو بعد کون آلہ. اے میرے نبی علیہ السلام بستر تے لیٹے نے بیمار نے ادھروں دروازہ کھڑکدا ہے الصلاۃ الصلاۃ الصلاۃ. اللہ دے نبی نماز دا ویلا ہو گیا
میرے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر آ کر کے صحابہ عرض پہ کر دینے سونیا نماز دا ویلا ہو گیا اللہ دے نبی علیہ السلام نے کی فرمایا آ میں تینوں دساں ابو بکر کیویں صدیق اکبر بنے نے ابو بکر کیویں نبی دا جان نثار اکبر بنے آئے نا نبی علیہ السلام نے فرمایا نی میری بیوی عائشہ سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ ماجدہ اپنے ابا جان نو فرماؤ نا ابا جی نو کی فرماوا اے نبی کی کما فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ فرمایا جناب والا علی بھی موجود نے جناب والا عمر بھی موجود نے عثمان بھی موجود نے میرے نبی دے خاندان والے بھی موجود نے مگر میں قربان جاواں میرے نبی نے فرمایا اج میری زندگی دے اندر میرے مصلی دے اوتے اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر اگر میری زندگی دے اندر اگر کوئی میرے مصلی تے کھڑا ہو سکتا ہے اگر کوئی میری جگہ تے نماز پڑھا سکتا ہے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا عمر ہے فرمایا نہ عرض کیتی یا رسول اللہ علی ہے فرمایا نہ اگر میری زندگی دے اندر والذی جا بالصدق وصدق به اولئک